کہ تینا پتھر دا دل صوفی تینا پتھر دا دل مینا پشم دا دل تینو وسن دی ڈاس مینو وسن دی ڈاس تیری اپنی چاس میری اپنی چاس تیری دولت دیکھ میری غربت دیکھ تینو توڑ دی ڈاس مینو جوڑ دی ڈاس تیری اپنی چاس میری اپنی چاس تو غرض پسند میں درد پسند تو غرض پسند میں درد پسند تیری میں تو بس میری دنیا تو بس تیری اپنی چاس میری اپنی چاس اور اسے چاس سے چاس نو چاس آ گئی چسا کر بربادیاں گئیاں ایک چاس پیچھے گھر ویران ہو گئے اکا اجڑ آبادیاں گئیاں زندگی دیا رونقاں مک گئیاں خوشیاں بھی کھا دیاں گئیاں جن دکھاں وچ عصمت قید ہو گئی ہو ختم آزادیاں گئیاں راتاں یاد نہیں مینڈے سینے تے دوری دور تے سمنا میں ساہ نہ گننے دل نہ دھڑکے اوکھا ہوندے شور تے سمنا وقت نندر دے وچ سر چا گننا رکھ باں کمزور تے سمنا اے کدن دا حسرت شوق لگئی وانجا کہ اور تے سمنا میں مالی ادب دے گلشن دا فل ہاتھے جا کے چاس لینا وقت موڈیاں نال حلالی سنگتی دو چار رلا کے چاس لینا میں رستم شوق مجمع دا ماحول بنا کے چاس لینا تواڈے حال تے دنیا ہستی ہے میں درد سنا کے جتنے دل نہیں وائسا نہیں پرواہ ڈنگ سگوے ولسن چاسا سی ساڈی تیر سنگت دے قافلے وے چجے کئی آرل سن چاسا سی ہر پاسے گول طوفان چھڑے ساں کہیں ڈر کے ملسن چاسا سی اجا عارضی چمک تے دھوشوں ہے جتا بھامڑ بلسن چاسا سی ہمانا راتی خوابے جا کے چھیڑ دائیں آ سامنے پیار نو چاسا وے میں چم لواں تیریاں اکھیاں نو میرے دل بیمار نو چاسا وے جیڑے نت پیا سامنے ملک دے کردائیں اصوفی تیرے اس سے نکار نو چاسا وے دویں ٹوریے رل کے شار دے وے تیرے ہر ایک یار نو چاسا وے قاسم آخری گل کے کریندا بجداں چاسا عمر گزارن دی جن جان جواب چدتا سنجے ساتھ دے قاسم وجلی نو ہر تانگ جواب چدتا گھر سجے رہے رات گزردی رہی مہمان جواب چدتا ہوئی فجر بیمار دیوار سنو لقمان جواب چدتا